راج کے مکان دے آئے آج کالے کپڑے لہجہ سن پھر سال بعد مقدر کون ہو سے کون روے حسین نو اگلے وین دے بعد سغرا دے ہاتھ چوں سوٹیاں ٹھائے پئیل جدو اعلان ہویا ہے مدینے آلے ہو حسین مارے آ گیا نو بھرا مرا کے واہ موجی آلے دے ازادارو شام دے امن نبھا کے علی دیاں دھیاں نانے دا دین بچا کے وطن تے والیاں وسدے رہو میں آدارانا دھی موجی آلے دی بھی ہوئے پردے دار دھیاں پیکے شہرانو نشانی لائی ہوندی گنبد دی نشانی شیعہ دی دھیے تعلم دی نشانی کسے غیر ملک ویران دی ہوئے 10 سال بعد بھی آوے نہیں مثال مل سکتی بے باروں ہے سڑک تے کھلو کے نان کے داد کے شہر چاہ کے پوچھ دی پئی ہوئے کیڑا شہر 8 ربیع الاول جمعے دائی دے ہاں ہائے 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 آج بڑی منظوری ہے آج کوئی جھولی خالی نہیں جائے گی 8 ربیع الاول بھی ہے جمعے دیاں آزانہ بھی مل گئی ہوئی ہیں تھوڑی دیر دے بعد اعلان بھی ہو جانے جو علی دی تھی ماں دی قبر تے پہنچ گئی ہے کوئی ہے اندازہ کرنا لا جدہ شام دے دربار دی مکی ہوئی مدینے دے دربار چرلی ہوئی صدقہ جولیاں پھیلا لیے جوانوں آج سوگ لہ جانے اللہ تہاڈی محنت عبادت قبول فرماوے تو مثال نہیں ملتی کہ کوئی دھی اپنے ہی شہر دے باروں لیکن ایک دھی ہے 8 ربیع الاول جمعے دا دن آئی سید سجاد نے محمل کھلارے میری سین پوچھیا سجاد کیڑا شہر پتہ نہیں میری ذاکری ویچ بالکل جملہ نہیں ہے بھائی ازادارن وین کر کے آدھے نلی دی تھی مدینہ بارو ڈٹھو یا کوئی نہ تو اڈے حصے وے سین پاک دے محملین تے کوئی وکری دی منظوری ہون دیئے اللہ تو انس دا عجر عطا فرماوے اور معاشرے چ نکھر سو جوانوں اس عزاداری دی وجہ تو ہے جملہ نے حق تا بندہ ہے مغرب تائیں ایسے جملے تے کی کسے سغرا دانا پڑھنا ہے کی کسے سجادہ محمد حنفیہ نال ملنا پڑھنا ہے اے جملہ لاؤ تے شام تک روندے روے آئے تو سا فرمائے پہ یادی میں کدی مدینے نبارو ڈٹھائی سجاد نو پہ یادی ہے رات روک رات نہ رو پوچھتا صحیح میں پوچھیا کیوں ہے کیوں اممہ رو کے پہ یادی ہے غازی دیا قاتلاں جگائے اتنے میری نظر مک گئی کوئی تماتمی بیٹھا ہو سی تیرے پیو دیا قاتلاں میں نے ماری اتنے میری دید مک گئی ہے وہ سجاد صدقہ بے اولاد ہے تو جھولی پھیلا لویں کوئی دعا مستجاب نہیں پی ہوندی تو جھولیاں پھیلا رکھے جوانوں بی بی فرمایا بشیر ابن جزلم کتنے بجے برآمدگی ہونی جی 4 تو ہو گئے جی اچھا ٹھیک ہو گیا جی میں تاکسو میں شام تو ہی پڑھدا رہا سا پر زیادہ انتظار نہ ہو جاؤ ساریاں تو بھراما نال نہیں نہ آئی ہوئیاں اے زینب تو پہنچیں دے نال بھرا نہ ہوئے یار سینے پیارے نہ کرو جوانو اج ماتم دی آخری دی بہارے سلسلے دی اے علی دی دھی تو پہنچ بھرا نال نہ ہوئے تے سفر رات نہ ہوئے میں پڑھدا نہیں تھکدا اے ماتمی روندے نہیں تھکدے ہاتھ نہ جوڑو میرا ویر میں صدقے ہو جاواں فرمایا اعلان کراؤ مدینے دے اندر بشیر سیاہ علم میلا لباس منہ تے خاک رو رو اکھاں سرخ
جدہ ٹریا ہے تو سید سجاد فرمایا بشیر میں الحمدللہ مدینہ منورہ وہ جگہ بھی ویکھایا جتھے آ کے سید سجاد نے محمل بہائے. آج بھی وہ جگہ انشاءاللہ دشمن تئیں آواز نہ پہنچے میری، آج بھی وہ جگہ محفوظ ہے. اتنے پرانا کچھ جیل خانہ بنے ہوئے چھوٹا جہا لیکن ہے جا محفوظ ہو جتھے سید سجاد پھپھین بہایا. پھر میں بڑا پوچھیا جیڑی پچھو ٹور کے آ گئی وہ مدینے دے اندر کیوں نہ گئی؟ تاریخ خون رو کے آکھیا حوصلہ نہیں پیا جیڑیاں بچ گئیاں ہیں جتھوں بھراوان دی صف لائے کے ٹریاں ہیں سارے ہی مرا کے والا یا کوئی وین کر کے آدیا ہائے عباس، کوئی آدیا ہائے اکبر، کوئی آدیا ہائے قاسم. بی بی عالیہ وین کر کے آکھیا نانے دا شہر مدینہ میں زینب عالیہ نو قبول نہ کریں، میں بھرا مرا کے واللہ یا. بشیر نو فرمایا بشیر اعلان کریں. بشیر ابن جزلم ابن میسرہ ابن کنیران فرمایا اعلان کریں پر اکبر دی موت نہ دسے. علی اکبر دی موت کو پوچھے چپ کر جاویں مولا وجہ. فرمایا ایک بہن ان دی تانگ تے بیٹھی ہے. اوہ میں صدقے ہو جاواں. بشیر مدینے دے بازار چایا لوگاں دی نگاہ پئی ہر کسے ویکھیا میلا لباس ہے سیاہ علم ہے کسے قافلے دا منادی کرن والا اور ہر اجنبی تے مدینے والے نظر رکھ دے ان. کیوں رکھ دے ان؟ چونکہ شہادت امام حسین علیہ السلام دی خبر بڑی اہم بات اور بڑی پرسے والی بات 12 یا 14 محرم کربلا تو مدینہ پہنچ گئی ہے. کیویں پہنچی؟ سائیں جعفر الزمان نے لکھیا کہ جڑے کبوتر روزے رسول تے باندھے ہیں وہ 28 رجب علی دیاں دھیاں دے محملہ نال پرواز. واہ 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 بھائی واہ بھلاؤ ہائے کر کرونا لفظ محمل آوے تو ہائے نکلنی چاہی دیئے. جے علی دیاں دھیاں مکہ کبوتر مکے، علی دیاں دھیاں دے محمل کربلا کبوتر کربلا. چھٹے شہنشاہ فرمایا اے کبوتر میرے دادے حسین مظلوم دے قاتل تے لعنت کر دے. اس غرض نال اگر اس نو گھارے چ رکھو تو باعث سے برکت ہے. قاتلہ تے لعنت کدوں دا کر دے؟ مجالس المنتظرین نے جملہ مل دے. امام حسین خیمے لائے مختلف جھاڑیاں تے درختاں تے جا کے پکھی بہ گئے. اوے میں صدقے ہو جاواں فوجاں جڑ دیاں رہیاں اے ویدھے رہے. آئے میں صدقے ہو جاواں دامین دی رات آئیے ویدھے رہے. کسرت نال میں جوان نظر آ رہے ہو. جملہ تو اڈے حصے دائے ادھے او سے لے مار گئے جدو اکبر نو نیزہ مارے آنے. کبوتر مر جاوے جوان دی ہائے کیویں نہ نکلے. عباس آن محمد اکبر سعید بریر حبیب مسلم اسجا سارے لاندے رہے شیعہ سنی بھائیاں تے جدہ امام حسین علیہ السلام بچ دے گھوڑے تو لتھے جیڑے بچ گیا انہوں نے کبوترہ نے کی کیتا وہ نہ جا کے فرات دے کنارے اپنے پر ٹھنڈے کیتے. میں صدقے ہو جاواں پھر پر تر کر کے نہ مظلوم کربلا دے اتے آ کے پر جوڑ کے نہ دھوپ ڈاک لئی تے حسین تے پران دی چھان بنا دیتی. امام وہ ہوندہ ہے جیڑا ہر کسے نال بولے اور ہر کسے دی بولی جواب دے وے. انج کر کے امام ویکھیا تے روندے ہوئے پرندے نظر آئے. حسین او غریب ہے جس نو کائنات رنی ہے. تو انسان ہے تے محسن انسانیت علی اکبر دا بابا. ایک کبوتر پیادہ ہے مولا قاتل خنجر چاہ کے ٹر پہ ہے. واپسی سننی ہے تے اس تو بڑا جملہ کوئی نہیں. قاتل خنجر چاہ کے ٹر پہ ہے. اے مولا ایک گل دا جواب دیو تیرے قتل دے بعد اساں تواڈی قبر تے رانا ہے یا تواڈیاں بہناں نال شام جانا ہے؟ نال المومن تیری ہائے تے گواہ ہو جاوے. پھپیاں دا محمل ہوئے تے سجاد نال نہ ہوئے. اے نہیں ہو سکتا. سید آدھا ہے نہ قبر تے رانا ہے نہ شام جانا ہے. میری ایک سغرا وطن تے رہ گئی ہے. میری دھینو میری شہادت دی خبر شہادت سید الشہداء دے بعد انہاں کبوتراں نے اپنے پراں ہوتے مظلوم دا خون مس کر کے تر کر کے انہاں اڑنا شروع کیتا.
دن رات ہوا وچ رہ کے 12 یا 14 محرم مدینے دے باروں ایک باغ دے وچ تھکے ہویا پرندہ آ کے بیٹھا ہے، جس درخت دے تلے ایک یہودی دی بچی ہے، جس دے ہتھاں پیر معذور ہے، اکھاں وچ روشنی کوئی نہیں۔ حسین دے کبوتر نو بھی پتہ ہے کتھے بانا ہے۔ حسین مظلوم دا پا خون کبوتر دے پاری چو ڈٹھا ہے، بچی دے سر تے آ کے لگ گئے، اکھاں وچ روشنی، ہاتھ پیر سیدھے ہو گئے، ماتم کر دی اٹھی ہے، میں صدقے ہو جاواں، تڑپ دی ہوئی جتھے بابا باغبانی کر رہے ہیں سامنے آئیے، ہاتھ چو کئی ڈھے پہ یہودی دے، دین وے کے پیادہ ہے موسیٰ تا نو ملیا۔ شاباش، تھک نہیں اللہ واسطے، جڑیاں تھک کے آئیاں او نہیں تھکیاں، تو ذکر کی میں تھک سکتا ہے۔ جد آکھے نا موسیٰ تا نو ملے آد نب کے پیا دی بابا میرے نالا موجزہ ہوئے، موسیٰ نبی نال ملاقات ہوئی ہے، روند کبوتر علی اشارہ کر کے پیا دی ہے، بابا کوئی بے گناہ مارے آگے، میں صدقے ہو جاواں، کوئی بے جرم مارے آگیا، واہ بھائی واہ، کوئی بے خطا مارے آگیا۔ جوانوں شہادت دی خبر مدینے پہنچ گئی ہے۔ جناب ام سلمہ سلام اللہ علیہا نے او شیشی کے جس سے خاک کربلا خون بن چکی آئی، اس دا اعلان ویڑے چھو گئے آئی، پوری ویڑے آل محمد وچ چکی آئی، پر آخر دھی آئی نا ساری انوی تانگ آئی بھئی عباس نالے منگ دعا شاءاللہ کسے دا مان نہ مک جاوے، انشاءاللہ کسی دی آس نہ بھج جاوے۔ مدینے دے بازار چاہے بشیر حقل ماری ہے، لوگو مدینے دے سردار والا ہے، بچے دوڑے، جوان دوڑے، چٹیاں داڑیاں لے بزرگ دوڑے، مستورہ گھراں چو نکل کے ٹریاں، جمعہ دا روز نماز پڑھی چکی آئی، روز رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے لوگ آئے کھلے ان، میں صدقے ہو جاواں بشیر آکے لوگو علی دیاں دھیاں والا ہی آئیں، میں صدقے ہو جاواں ساریاں تو پہلے جڑے پہنچے نو جوان ہیں، ہاتھ بن کے پیادہ اعلان تسا کیتا ہے، مدینے دے سردار والا ہے جی میں کیتا ہے، عباس والا ہے، واہ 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 واہ، شاءاللہ اپنے غم میں جہائے نہ کریں۔ عباس لوٹ آئے، بشیر آدھے مدینہ واپسی تے سرکار عباس دا پوچھیا جا رہے ہیں، بشیر آدھے میں روندہ ہے روزہ رسول الٹ رہا، دوسری صدا بلند کی تھی، اس بزرگ آگئے اعلان کرن آلا حسین دے سپاہ سالار ابو الفضل العباس ابن علی ابن ابی طالب لوٹ آئے، بشیر آدھے اصل گل روزے تے جا کے دسا میرے نال ٹر دے آؤ، اگے اگے بشیر ہے، ایک لفظ آکھنا چاہنا پھر بہت بڑا مصائب دا لفظ ہے، بشیر آدھے میں ٹردہ گیا یا میں ڈٹھا ایک سڑیا ہویا دروازہ کھلیا، واہ واہ واہ، بند وین تے تا دیواراں چو بھی پانی آ جاندے، میں صدقے ہو جاواں، سڑے ہوئے دروازے چو ایک بچہ بسم اللہ برآمد ہویا، جس زنا عبید اللہ ابن عباس ہے، بلند آواز کر کے پیادہ اعلان کرن آلا میری دادی بلا رہے ہیں، ہائے ہائے تو اعلان کیتا ہے سردار والا ہے جی، ذرا قریب آدھے میں دروازے دے قریب آ کے کنڈ کر کے کھڑ گیا، وین بھی کریے نال، بالکل ایک منٹ دی اجازت دے، ایک منٹ دے بعد اعلان میں کر دینا، اعلان انج کرے سان جویں لی دیاں دھیاں چاندیاں آئے کر کے رومانا لیو، آدھے پین اعلان کر دیو زینب دا محمل داخل ہو گیا، سر تے ماتم دا پرسا پڑو جڑے شیعہ آزادارو، علی بادشاہ دی دھی دا محمل تواڈی نگریت قدم آ گیا ہے، ماتم کر کے پوچھو آپ تا آئیے تے جڑے بھیرا نالا وین کر کے پوچھو کیا جوڑی پتران دی واللہ یہی چادر لٹا کے پتر مرا کے بھیرا کوہا کے میرا مولا انہاں دی آساں پجا میرا مولا بھلا ہائے کر کے رونا لیا، کوئی جیڑا غریب ہوئے ہاتھ نہیں بندہ، بامیں تسا محمل بڑی عزت نال برآمد کیتا ہے، میں پورے مجمع کے ہاتھ بدی کھلوتا، جدہ کچھ منٹاں دے بعد اٹھ کے تسی باہر جاؤ نہ میں تواڈی منت کردہ کوئی کسی نو دھکا نہ دیوے آئے، اے تیری ہائے نہیں یہ مکان ہے، چونکہ جس دا محمل آیا ہے نا ان ہر بازار دھکے
جڑی رو رو کے آ دیا حیا کرو میری ماں دا جنازہ دھرات لے کریے پہلا بین بولو ماتمیوں کریے بین ایک اور آج دی مجلس دا اہم جملہ سنتے سے تی ماتم پردہ سغرا ما ام البنین نار لایا بیبیاں پردہ بنایا مدینے دبارو رستے تے آئے بھین نو چاچے نو عبیداللہ ابن عباس نو عبداللہ ابن جعفر تیار نو وے کے سجاد رات آ بیٹھے فرمایا بھین گلچ بائیں پیسی نا ادھے درد گھٹ جا سین سجاد نو سارے سفر بھول گئے جدو چاچے آکھیا آؤ کوئی غیر محرم رات سغرا قدم روک تو سجاد دی بھینے واہ ویلا کر کے مکان دے آئے اپنے بخت منگے آئے بھینوں دے بخت منگے آئے ویڑیاں دی آبادی منگے آئے آئے کر کے روما نہ لیا سکے چاچے گھوڑا بھجایا سید سجاد سنیا تے رات ود پئی ہائے کر کے رونا لیا چکر دیتا ہے محمد انفیہ گھوڑے نو جی میں چکر دیتا ہے تے ڈٹھا ہے کانڈ بھی زخمی گردن بھی زخمی ہاتھ بھی زخمی قدمین بھی زخمی سید سجاد خون رون دی وجہ تو نا اے وال چٹے ہو گیا تو آڈے ویچ ایسا کوئی بھی نہیں جس ایک قبر 72 دفنایا ہوئے تو آڈے ایسا کوئی بھی نہیں جس ایک قبر 72 نو دفن کیتا ہوئے چٹیاں والا تے نظر پئیے اور آئی دے دن دا جملہ جوانوں اس نو ضرور ادا کرنا چاہنا چاچا بطری جن پہ آدھا ہے بڑھڑا میرا سلام ہو رات واد پئیے تے سر چاہ کیا دن چاچا میرا بھی سلام ہو جولی پھیلائی رکھی قبولیت دوے لئی محمد انفیاد نکھاں ویچ خون بیمار معلوم ہونے سید آدھے غیرت دا مریضاں ٹھڈا سافر کیا دن لگی کتوں آئی فرمایا چھتریاں شارہ ویچ ماں کھٹر دی ڈٹی جن دے گھر تے علم سرکار دا لگوئے کوئی علاج کرا میں فرمایا جس علاج کروانے آئے نو بازو کٹا کے کربلا مسافر بسم اللہ بڑیاں راز بھریاں گلاں کر دیں تیری منت کر داں تھوڑا جیا راہ چھوڑ بڑا ہی روئے کون اس نو وضاحت کرے جملے نو کہ سید سجاد دے دل تے کی گزری ہو سی جوانوں جدو آکھیا گئے اسی راہ چھوڑ کی گزری ہو سی جوانوں 20 منٹ کوئی بندہ بیٹھا ہوئے تو کوئی بندہ آکھیا کہ راہ چھوڑ کوئی میں صدقیوں میں سید سجاد فرمایا جدوں دا میں آیا نا اس رستے تے میں نے کسے بان نہیں دیتا پہلی ویری اپنی مرضی نال بیٹھا میں نے نہ اٹھا تے پردے آلو نہ گھبرا ایسے پردے تو میں نے خون روایا ہے بڑی بڑی مکان دا لفظ آ رہے ہیں محمد انفیاد نہ اٹھاوا میں مجبور ہاں سجا تڑپ کے پیادن ہاں اکثر علی دے پترانوں مجبوریاں کھاویں بس دے رہو یار شاءاللہ اپنے غم میں جہائے نہ کریں ماتم دی صدا آ جانی ہے تڑپ کے پیادن تسا کوئی علی دا پتر مجبور ویکھے ہے سجادہ دن ہاں 9 لاکھ تلیاں ملدہ ایک ویک جیڑا بہن بھران وادائی ہے گھوڑا تے تلوار میں چدے میں دنیا دا چکر لاما میں ویکھاں پتر کیڑا ہے جیڑا حسین تو بیعت منگ دے تڑپ کے پیادے نہ اٹھاما ہاں میں مجبور ہاں سید آدھے کیڑی مجبوری پہلا وین ماتمیوں سید آدھے کیڑی مجبوری محمد انفیہ پردے تو ڈٹھے ود سجا تو ڈٹھے سید آدھے کلا نہیں میرے نال سجاد بھیڑے مرحبا جتھو کسے ہائے کی تھی اندر یا باہر ماں حسین دی راضی ہوئے محمد آدھے کلا نہیں میرے نال سجاد بھیڑے اگلے جملے ویچ ماتم دا وینے سجاد آدھے میں بھی کلا نہیں میرے نال عباس دی بھین سینے تے ہاتھ مار کے کیا ہے ہائے سجاد
औखी दुआ मैं पहले आख्या है मेरा दिल मंदा है कोई झोली खाली नहीं जाएगी। आवाज आंदा है होसी किसे अब्बास दी भैन तेरे नाल सज्जाद दी भैन खलोती कदी नहीं। सैयदा दा नरवा खलोती ता ज़ैनब भी कदी ना। सिर ते मातम दा पुरसा सैयदा दा हर बाजार पत्थरां दी बारिश लोग आदे आएन बदले ले लो बागे दियां भैना। मरहबा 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 जी लखवेरी आका सैयद सज्जाद दे मुसाफिरा मौला दर्जात बुलंद करे सारे आमीन रखिया है। बाबा सैयद रियाज हुसैन शाह रतो आला ले ओ टुर गए नसा कब्र टुर जाने जिंदगी दा कोई पता नहीं। मुहम्मद अनफिया दे मुसाफिरा तेरे नाल उच्चा बोलन ते दिल नहीं करदा कोई होर होवे आ। मैं अली दा पुत्र बन के उठाइया हुण मर्दियो तो मर जाओ सैयदा दे बाकर ला मेरी कांड तू कमीज हटा। सिर ते मातम दा पुरसा जिवें बाकर कमीज चाया है मुहम्मद घोड़े तो छड़िया है मोटे चुम के आदा इंज लगदा छोड़ावन वाला कोई ना। सैयदा दे नरवा मारन वाले ढेर या ज़हरा हाय मुसाफिर शाम दा बैन कर आए। आवाज आंदा मारन वाले ढेर मेरी कांड नहीं बदली। हाय करके रोवन लिया मुहम्मद अनफिया दे मुसाफिर मैं माफी मंगना। जेड़ी जात बैठा है रहाल कण चकर बैठा रहो मैं तेनू कुछ नहीं आधा। ओ सखी सज्जाद दी भैने मैं आधा तेरे कंड मगरों लग जावे। आए करके रोवन लिया घोड़े ते नहीं चढ़िया वाग नप के मुहम्मद हनफिया टुरिया है। दीवारां च रोवन दी आवाज आ रही है जे कोई सुन सकता होवे एक कदम चाहता है पंज पंज वेरी मुहारी दोडे था ते रो रो के आ गए अल्लाह शाला सज्जाद ना होवे। सैयद सज्जाद खून रो रो के आ गए 3 बचे या कोई या ज़हरा सैयदा दे नरवा शाम खा गई। हाय करके रोवन लिया करीबा क्या दिन सुगरा मुसाफिर बड़ा जख्मी है किसे इतना मारे आए उनका जिगर फिस गया है और रात बैठा रोंदा है। आदा पर्दे तो वाकिफा मेरी कंड मगरों लग जाओ। बीबी आदि अच्छा वे चाचा मैं अकबर नु मिलना मैं फिरा नु जल्दी मिलना। हाय करके रोन लिया बंदे आदे नठ रबीउल अव्वल मौजियां ले विच निकियां निकियां धियां नाल अज़ादार क्यों आए ऐ गल खा गई आई सकी भैन जेड़ी पर्दियां विच पई आंदी है। हर बंदा मातम दा पुरसा पड़े सक्का फिरा है जेड़ा कंड करके बैठा है जिवें कंड मगरों गुजरी है। सज्जाद दी नजर भैन दे त्रिखे कदमां ते पई है अकल मार के आदा कदम हौले चा अकबर नु बरछी सिर ते मातम दा पुरसा रो रो के आदा त्रोट सेहरे गया तेरे वीरा दे विच जंगल करा मातम वो बलाए रो रो के आदा कोई वीर न वलिया या ज़हरा सिर ते मातम दा पुरसा जवानो साद कदमा ते मेरी सैन पहुंचिए भज भी है बाकेर दामा ने चात पा के आदा अम्मा कदम रोक फिरा पिया मर दई मेरे केड़े फिरा दा पुत्रे सिर ते मातम दा पुरसा अली दी धी दा महमले शिया सुनियो रो रो के आदा सज्जाद दा बाकेर अम्मा बाबा तेरे रात रात बैठा रोंदा भज पईए सुगरा भावे चादर झड़िए नहीं संभली एक हाथ नाल चादर जुड़ेंदी आईए फिरा दे कदमां ते झड़ पईए निके निके हाथ बन के आदिए मैं माफी मंगण आई
آیو بھین پردے کارا سر تے ماتم دا پرسا ہر بندہ اپنی اپنی چیز دا خیال بھی رکھسی زمانہ بڑا اوکھا ہے سر تے ماتم دا پرسا سیدہ دے کوئی ناراض نہ موت ماریاں نو کوئی نہیں سننے دا رو کیا دیئے کیوں میں سجانا یا تو بڑھڑا ہو کے بلے آئے رو رو کے پھرا پیادہ میری اکبر کمار او تروڑ گیا ہے میرا ہو گیا جمع نتھبائے سیدہ دے بازار چٹورنا سر تے ماتم دا پرسا کوئی بی بی ہوئے جیڑی بے اولاد ہوئے او ایتھو دیاں عورتاں تو پوچھے او محمل کیڑا ہے جتھے سکینہ دی مائے اس محملیٹ جھولی پھیلاوے رو کے پیا دیئے ڈسا میری ماں رباب نہیں آئی سیدہ دے جیڑی دھوپ تے رون دی آئی نکے نکے ہاتھ بان کے آدھیے کیوں خالی ہے جھولی میری امڑی دی میرا کن گیا سغارا ہائیو ویرے بی بی آدھیے جیڑی پیو دے